السلام علیکم، میں عاطف فہیر تو تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف فہیر ولاگس۔ الحمدللہ میں خیر کے نال اور امین کرنا کہ سارے دوست بھی خیر کے نال ہون کے ولاگ شروع کرن تو پہلے جنہ لوگا میرا چینل سبسکرائب کیتا سبسکرائب کر شیئر کرن کمنٹ کرن تاکہ جڑی اس ویڈیو بنانے تو پہنچ رہے، بہت مہربانی شکریہ۔ ہر پاسے سیلاب دی آفت ہے، اللہ پاک سب نو سیلاب تو محفوظ رکھے۔ سیالکوٹ درائے سترہ دے جتنے ملک علاقے نے، منڈی بہاودین درائے جناب دے جتنے علاقے چنیوٹ وغیرہ، سرگودا دے مڈ رانجا، سیال موڑ، کوٹ مومن، اللہ پاک سب تے رحم فرمائے، سب تے رحم فرمائے، سب تے رحم فرمائے۔ اسی اس وقت آیا آج کیونکہ میرا علاقہ جڑا ہے نا، میں ساڈا دریا جہلم تے فی الحال ڈیم ہے بنگلہ ڈیم، تے باقی دریاواں تے ڈیم کوئی نہیں، جس وجہ تے پرابلم آ رہی ہے۔ تے انڈیا نے ساڈے نال اچھا نہیں کیتا، چلو لیکن پیٹ وکھاونا بھی کوئی چنگی گل نہیں ہوندی، کوئی گل نہیں۔ اللہ پاک ساڈا حامی ناصر ہوئے، سب دا حامی ناصر ہوئے، ساڈے پاکستان دی، ساڈے پنجاب دی خیر ہوئے، ساڈے پاکستان دی خیر ہوئے، اللہ پاک سب نو قائم دائم رکھے۔ اسی آیا صبح صبح دا ٹائم ہے، منجی نو بیماری لگی ہے تے اس نو کوئی اسی سپرے کرنا، کس نو الزام دینا چنگا نہیں ہوندا، لیکن ساڈا پڑوسی ملک ساڈے نال صحیح نہیں کیتا، چلو کوئی بات نہیں۔ اسی آیا تانوں دسیا کہ منجی نو بیماری ہے، پتلے پیٹ بیماری ہے، چاچو ہوراں سٹدے پے نے، سٹنی تو سانوں بھی چاہیے لیکن میں تھوڑا چھوٹی چیز میرے تو پوری نہیں ہوندی ہے، جتنی دی مقدار ہوندی، کیونکہ زیادہ چیز اسی نہ سٹ سکدی ہوندی، تے پتل پیٹ بیماری ہے منجی نو، تے اسی زہر سٹدے پے ہاں، اللہ پاک خیر کرے۔ تے دیکھو سائز وچ پتلا پیٹ بیماری ہے، لیکن کچھ ریکور ہو رہی ہے تے کچھ ہو جائے گی انشاءاللہ، اللہ پاک دے فضل و کرم نال انشاءاللہ ریکور ہو جائے گی۔ تے چاچو تے میں آیا ہویا تے ساڈے کول اگر سیلاب آ گیا تے پھر اسی ڈوب جساں، لیکن فی الحال ساڈے کول کوئی خطرہ نہیں ہے، تے الرٹ ہے لیکن اتنا زیادہ خطرہ نہیں جتنا ساڈے دوے پنجابی بھائی پاکستانی بھائی پریشان نے، اللہ پاک انہاں دی پریشانی دور کرے۔ تے انشاءاللہ اسی پوری کوشش کریں گا کہ جڑی ہیں تے وہ دور کریں گے انہاں دی پریشانیاں، جاواں گے اتھے اسی پریشانیاں تے مطلب کہ دور نہیں کر سکے، لیکن انہاں دے غم دے وچ برابر دے شریک ہاں، انہاں دی پریشانیاں دے وچ ساڈی پریشانی ہے، تے اللہ پاک سب دا حامی و ناصر ہوئے۔ اسی کھا سٹ لئیے، بزرگ بیٹھے ہیں خرابڑی ہوندی پئی اے تو لے وے تے سونا کر کال ہی کرے اسیں تے ہن چلے ہیں گھر، ویڈیو تیری بنا لویے؟ نہیں ویڈیو اج بھی نہیں بناون دیندا پیا، چلو کوئی گل نہیں، چلی گئی جی، ٹھیک ہو گیا، ٹھیک ہے شریف بھائی، مہربانی شکریہ۔ شریف بھائی نے بزرگ بیٹھے نے ساڈے سکندر صاحب، ٹھیک ہو گیا، مہربانی۔ ویکھ لا تو ویڈیو نو بناون دیندا، نہیں بناون دیندا جی ویڈیو۔ جی دوستو میں ہن فری ہو گیا ہاں تے میں کہ تانوں کچھ دریا دی اپڈیٹ دینے ہاں۔ میں ہن فون کیتا دوست نو کیونکہ پاکستان دے وچ مکمل سیلابی صورتحال ہے، پنجاب ہر پاسے ڈوب رہا، جنوبی پنجاب مسئلے مسائل نے، چنیوٹ، سیالکوٹ، نارووال، گجرات، منڈی بہاودین، سارے ضلع، لاہور، سارے اپنے نے سارے ڈوب رہے ہیں، اللہ پاک صاحب تے کرم فرمائے۔ تے دریا راوی وچ بہت شدید پانی آیا ہوا، لاہور شہر وچ پانی داخل ہو رہا، اس تو علاوہ دریا چناب وچ شدید پانی ہے،
تے اس تو علاوہ درائے ستلج وچ بہت زیادہ پانی ہے، بہت زیادہ پانی ہے، تے اتھوں اللہ پاک سب تے رحم فرمائے۔ اس تو علاوہ دریائے جہلم جہاں سن لگتا ہے، دریا جہلم لگتا، اس کے بارے میں تمہیں ڈیٹیل نال دسنا وا۔ اتھے جو پانی تھوڑا کم ہے لیکن اتھے سیلاب دے چانس بہت زیادہ ہیں۔ دریا جہلم تے بھی وارننگ جاری کر دیتی گئی ہے کہ سیلاب دی جی صورت حال ہے اس کے بارے مکمل ڈیٹیل نال اتھے سارے جتنے ہیں سرکاری محکمے دے پٹواری وغیرہ، سارے جڑے لوکل پٹواری نے، سارے تحصیل ساہیوال دے، انہوں نے ہدایت کر دیتے ہیں کہ تسی الرٹ لو، اور جتنے ملحقہ آبادیاں بیٹھیاں نے اتنے نال مطلب کہ دریا جہلم دے انہوں نے کہہ دیتا گیا کہ تسی اتھوں اپنا ساز و سامان چکو اور سیف مقامات تے چلے جاؤ، کیونکہ حکومت جڑے ادارے نے وہ یہی کر سکتے نے، باقی دا کام ساڈا ہوندا ہوئی اسی کی کرنا تے اسی کی نہیں کرنا، وہ اتنا ہی سمجھا سکتے ہیں، اس اتنا تو کر نہیں سکتے کہ، لیکن اسی آپ لوگ تھوڑے ساری نااہلی کر رہے ہیں جس وجہ تو ساری مشکلیں پیش آندیاں نے۔ ایک تفصیل یہ ملی ہے کہ دوبارہ ایک میں جگہ تے فون کیتا ہے کہ جڑا پلوامہ دے علاقے دے وچ، کیونکہ کشمیر سائڈ بن جاندی ہے، اس سائڈ تے دریائے جہلم ہے، اس سائڈ تے پانی جڑی ہے سطح بلند ہوندی پئی، او 88 مطلب کہ 1988 1988 دے وچ اتنی سطح بلند ہوئی آئی، اس تو بعد نہیں ہوئی، مطلب کہ 12 اور 25 37 سال ہو گئے نے اس ٹائم اتنی مطلب کہ ہوئی آئی سطح بلند، لیکن ہن نہیں ہوئی، مطلب کہ 37 سال پہلے اتنی سطح بلند ہوئی ہے تے ہن اس دے حساب نال تھوڑا کچھ زیادہ چلدا پیا، 37 سال بعد اتنا پانی اتھے پلوامہ دے علاقے مربوط کشمیر چلدا پیا جڑا دریا جہلم نوں ٹچ کرسی۔ یہ ایک فیکٹر ہے، اگر اے ہوندا تے سیلاب دریا جہلم دے وچ ضرور آ جانا۔ دریا جہلم دا ایک ایشو ہے کہ ایشو تو نہیں کہہ سکتے کہ مطلب کہ پلس پوائنٹ ہے کہ اتھے منگلا ڈیم ہے، گئی ڈیم جس وجہ تو سن تھوڑا خطرہ کم ہے، تے خطرہ تے ہر بندے نہیں ہے سیلاب دا، لیکن ایک خطرہ ضرور ہے کہ اس دے نال اے بچت ہے کہ ڈیم اتھے اور وہ کچھ کنٹرول کر لے گا، تے اگر کنٹرول نہ ہو سکے تو پھر جس طرح دونوں دے حالات جہلم دے وہی حالات بن سن، اگر اے خبر حقیقت بن دی ہے تے جی سیلابی صورتحال تو نہ آگاہ کیتا وے نال جس طرح ساڑے السلام علیکم، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ آ دیکھ ساڑا ایک چھوٹا بھائی ارطغرل بنیا پھردا کھوتے، اور ٹھیک ٹھاک ہے، پٹھے لے کے آندا پیا، ساری خیر میرے، کس کلاس سے پڑھدا؟ قرآن پاک پڑھدا، اچھا ماشاء اللہ، چلو اور ساری خیر میرے، کہندے کو قرآن پاک پڑھدا؟ اچھا استاد رضا صاحب، کتنے سپارے؟ اچھا ہوں حفظ، چلو ماشاء اللہ، ٹھیک ہے، مہربانی۔ چھوٹا بھائی ہے، حفظ قرآن پاک کر رہا، تے جماعتاں کتنی پڑھیاں نہیں؟ 5 جماعتاں پڑھ کے انہیں قرآن پاک دا شروع کر دیتا، ماشاء اللہ، ساڑا وسیبی بھائی ہے۔ کھلاؤ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کہندے بیٹے ہو؟ سجاد صاحب۔ اچھا سجاد دے بیٹے، اور ٹھیک ٹھاک؟ طبیعت ٹھیک ہے؟ کدھر گیا ہے؟ نیٹ۔ اچھا نیٹ تے کھیڈن گیا، ویری گڈ۔ کس کلاس سے پڑھدا؟ 6 ماشاء اللہ، کتھے؟ پرائیں والی ریتری پڑھدا، اچھا اچھا اچھا، چلو ماشاء اللہ، اور طبیعت ٹھیک ہے؟ والد صاحب ٹھیک ہے؟ ٹھیک ہے، نام کیا ہے؟ ہاں فرحان، فرحان بچے دا نام ہے تے 6 کلاس دا سٹوڈنٹ ہے، اے میرے وسے بھی بچے نے تے دوستو اسی ہن آ گئے واپس تے سیلابا دی صورت حال جڑی تانوں دسی ہے دریا جہلم دے فی الحال کنٹرول ہے تے انشاءاللہ اسی تانوں نیکسٹ بھی شیئر کردے رہاں گے۔ فی الحال اس وقت جڑا ہے سیلابی ریلا کوئی نہیں ہے تے دریا اپنی نارمل پوزیشن میں چلدا پیا وے، اور امید کرنا کہ ساڈا جڑا ہے دریا بہتر چلے گا، تے اگر کوئی اور رپورٹ ساڈے کول آئے انشاءاللہ اس طرح کو شیئر کریں گے، اور انشاءاللہ کل دریا تے وزٹ کرنا اور مکمل تفصیل تو دساں گے، تے اللہ پاک سب دا حامی رہے، اللہ پاک سب اپنی حفظ امان رکھے، سٹے سیف، جڑا بندہ ہے
زیادہ دریاواں دے نزدیک نہ جاؤ، جتھے سیلاب دے زیادہ خطرے نے برائے مہربانی اپنے اس اگر تسی کتے جا سکدے ہو تو تھوں سیف مقامات تے کتے چلے جاؤ۔ بہت شکریہ، تے اسی چاہنا تھوڑے تو اجازت ملنا اگلے ولاگ وچ، اس وقت تک اللہ حافظ۔ پاکستان زندہ باد، پنجاب زندہ باد۔